پہلاں چدراں بدل دیو۔ فریج چ گوشت نہیں تے کاواں نوں سینتا۔ سیالکوٹ بابا جی؟ ہاں جی بابا جی، سیالکوٹ۔ اوئے صحیح گل اے بابا جی، سیالکوٹ دے نے کہنا ای آ، بھکھے دی بھکھے نے شرٹ پاڑی۔ تے بابا جی سیالکوٹ۔ دوواں نوں غش پے گئی۔ سیالکوٹ۔ ہاں جی۔ آہا، میسنی روٹی کھاوے تے منجا نہ ہلاوے۔ روٹی کھاندے تے منجا ہلدا ہی نہیں ہے۔ بابا جی سیالکوٹ؟ بابا جی سیالکوٹ۔ ہاں۔ کی؟ کی کہیا جے؟ بابا جی سیالکوٹ۔ توں کتھے رہنا؟ تہاڈے ول میرا آؤنا جانا، بابا جی ڈھڈیاں۔ او بندہ بندے نوں گھیرو، بابا جی بھائی پھیرو۔ تیری بھین نوں پاواں چاندی دی مندری، بابا جی سمندری۔ ایہہ گل میں منہ تے کہنی، بابا جی پاوا لینی۔ ایہنے نہیں بچنا، ایہنوں لے جاؤ اسلام آباد، بابا جی غلام آباد۔ لگنا پیا مینوں انج کردا۔ او صحیح گل اے، تندور تے میدا آ، بابا جی جیڈا آ۔ آہا، آٹا مہنگا، شکر سستی۔ آٹا مہنگا، شکر سستی، بابا جی گجر بستی۔ ایہہ بھراواں بھراواں چ پے گیا پوالا، بابا جی نلکا کہاڑا۔ ہاں، ہیگا مراثی لگدا جھیر، خیال کاسترو صوبائی وزیر۔ ایہہ صحیح گل اے جی، ہوٹل اکرام دا، آہ پتا نہیں حرام دا۔ اج تینوں میں پٹھا پانا، بابا جی مکوآنا۔ آہا۔ پٹھا پا لیندے ہو ویسے؟ جی۔ تسی کیا نظیر بنیا وا؟ نہیں، میں انفارمیشن چاہ نہیں، نہیں، تسی سیانے بندے ہو، تسی سیانے بندے ہو، ماڑا جیہا نشان لا دیو اگلے نوں۔ میرے ورگے نا۔ ہاں جی، ہاں جی، میرے ورگے۔ کوئی جھٹکے دی مار نہیں میرے دی۔ ویری گڈ، کیونکہ تسی آ گیا ہن جھٹکا تہانوں آخری والا۔ جیہڑا آخری جھٹکا تسی لا سکدے ہو۔ تہانوں آخری تسی کلے، ہاں جی، ہاں جی۔ میں پرانا گجھی ہوئی ہاں تیری۔ آئے ہائے ہائے۔ یاد ہی نا؟ آئے ہائے، اسی تے تہانوں ویکھیا جی، اسی تے تہانوں اوس حالات چ دیکھیا۔ کیہڑے؟ 16 سال ہو گئے نا مینوں ایتھے ہی دھکے کھاندیاں۔ ہاں جی، ہن بڈھی ہو گئی ہاں میں ایتھے ہی دھکے کھا کم وی تے آ گیا نا تہانوں، کم وی تے آ گیا۔ توں جتھے بھیجیا دس، کدی شکایت آئی میری؟ لیکن جتھے میں ہن بھیجنا نا، اوتھوں آؤنی اے۔ او کیوں؟ کیونکہ ہن میں تہانوں پشاور بھیج رہیا۔ کوئی گل نہیں، میں دلیر پائی گئی ہاں، جگہ ہونی چاہیدی اے بس۔ میرا نام، جگہ ہونی چاہیدی اے، بننا چاہیدا بس۔ او جے چنگی چاہنا تے اپنیاں بھیناں تے کوئی کم تے پا دے۔ اوئے ہوئے ہوئے۔ او مینوں تے پتا چلیا۔ بھیناں اپنیاں میرے کول بھیجو، ٹیوشن پڑھاواں تہاڈیاں بھیناں نوں۔ تہاڈے لامھے آندے نیں پورے محلے چ، میرے کول بھیجو اپنیاں بھیناں۔ او میں ایتھے پینگھ پاؤنی، توں سالیا بھین مرواؤنی۔ او میں تے ہن سمجھیا واں، بابا جی زمین بنجر، او پرے کھلوتے کنجر۔ تہاڈی آپس دی گل، ایہنے اپنے ماں پیو، ایہنوں جان دو۔ کنجر کی ہوندا؟ ہیں؟ ایہہ کنجر کی ہوندا؟ تہانوں نہیں پتا؟ نہیں۔ آ ہنے ماڑے جیہے موبائل تے گوگل کھول کے نا تے ماڑے جیہا کنجر لکھو، دیکھیں 150 بندے ایداں دے دی فوٹو آ جانی۔ ہاں، تے جیہڑا مین ہونا وا، اوہدے موڈھے تے چٹے رنگ دا صافہ۔ آ توں لے ہی لے تاں۔ ساری گل صافے تے پائی جانا۔ اچھا، تسی اپنے ماں پیو تے پرچہ کراتا ایہنے۔ کیوں؟ کہندا جدوں کمرے چ جاندے نا، سوشل ڈسٹینس the خیال نہیں رکھدے۔ سالا 20 والی کلفی بنیا اج۔ ہیں؟ دیکھیں جی، آپ خوبصورت ہیں۔ ویسے بابا جی، میرے پیٹ میں درد ہو رہی ہے۔ ہو رہی ہے درد؟ ہو رہی ہے۔ او، تم ماموں بننے والے ہو۔ جیہڑی گل کرنی اوہ ہیگا ای سچا، بابا جی پیٹ چ بچہ۔ تے پیٹ چ ہی ہوندا، ہور نہیں، گلے چ نہیں کراندا ایہہ بندہ۔ دیکھیں جی، آپ فیصل آباد میں لوگ آپ سے پیار کرتے ہیں۔ اللہ کا شکر ہے۔ فیصل آباد کے باہر بھی کرتے ہیں آپ سے پیار؟ اللہ دا شکر ہے۔ میڈم، تسی 16 سال واقعی سچی مچی لوک، میں اس قابل نہیں ہیگی، لوک جنا مینوں پیار کردے نیں، ایہہ میرے رب دی رحمت ہے۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ۔ ایہہ پتا کی گل ہے، لوک جدوں پونڈا پی لیندے، ایہناں نوں نہیں سمجھ آؤندی کی کرنا۔ او جیہڑا پوا پی لین، اوہدا بندے دی نہیں سمجھ آندی، میں تے فیر پوری رن ہیگی آں، میری کتھوں آوے گی؟ چج نال پیار کر کے تے سویرے نوں نہاؤنا وی پے جاندا۔ اوئے آہو۔ میں ویسے روز نہاندی آں۔ ماشاءاللہ، تہاڈا کم صحیح آ۔ تے کنی کو واری نہا لیندے ہو جی؟ دو تن واری۔ تے تسی سکدے کیہڑے ٹائم ہو؟ دو تن واری بڑا ہوندا، ساڈے کول تاں اک واری نہا کے مڑ کے تریا نہیں جاندا۔ صاف ستھرا رہنا۔ تینوں سکی چاہیدی، توں اتے چول پا کے کھانے۔ چل میں نہیں پاؤندا بھائی، توں تیرا دلیا پا لا اتے جیہڑا پاؤنا۔ میڈم، تہانوں کنی دیر ہو گئی ویسے تے؟ 16 سال ہو گئے نیں؟ 16 سال ہو گئے۔ ماشاءاللہ، تہانوں اللہ ہور زندگی دیوے، مگر اک گل ذہن چ رکھنی۔ میں راتی سوچی، شوبز وچ مینوں 16 سال ہو گئے نیں، میں ٹائم نال ویاہ کر کے بچہ جمے، میری تے دھی جوان ہو جانی سی، میں اگوں رشتہ لبھ رہیا ہونا۔ چلو ہن جے پتر وی تاں جوان ہو ای گیا نا۔ ہاں۔ ایہہ تہاڈا سہارا بننا ایہنے۔ ایہہ تہاڈا ایداں دا سہارا بننا ایہنے، کمرے چ تہانوں پا کے تے تماشبین مبارک۔ آیو بھائی، آیو، آیو۔ ایہہ تسی جو مرضی کر لو، ماشاءاللہ جتھے مرضی پھرو، 16 سال چ پورا فیصل آباد پھریا ہونا تسی۔ مگر تہانوں اک ریکویسٹ اے تہاڈے کہ تسی قابل عزت ہو ساڈے لئی، تسی گھنٹہ گھر نہیں اوتھے جانا۔ اوتھے کی ہوندا؟ Finger work. Finger work? ادھر رستے بتائے جاتے ہیں۔ کیسے؟ یہ کچہری بازار ہے، یہ منٹگمری بازار ہے، یہ جھنگ بازار ہے۔ آ گھنٹہ گھر۔ آہ گھنٹہ گھر، آہ گھنٹہ گھر، آہ گھنٹہ گھر۔ آہو، گھنٹہ۔ آہ گھنٹہ گھر۔ ایداں دا منڈا کول کھلوتا کہندا ہوندا، آہ گمٹی آ، آہ گمٹی آ۔ گمٹی سالا۔ مینوں پتہ نا۔ یہ گمٹی کیا ہوتا ہے ویسے؟ یہ گمٹی آپ کو میں دکھانا ہے میں نے، آپ نے ریل بازار کی طرف سے جانا۔ آپ اس کو گمٹی کہتے ہیں؟ یہ تو نہ کرو، نہ کرو، نہ کرو، آہ تانہہ نوں آؤن لگ پیا وا۔ تے کوئی گل نہیں سالیا، توں تے منہ رکھ لے۔ جی، کی کہہ رہے ہو؟ میں نے کہا، اس کو آپ گمٹی کہتے ہو؟ ماشاءاللہ۔ ویسے تہاڈے کول وی جگہ ٹھیک آ۔ تسی چوراں نال جایا کرو، اوہنوں کندھاں ٹپایا کرو۔ ڈزن ہو گیا، ڈزن ہو گیا۔ جس دن کوئی چنگا چور چڑھ گیا تاں اوہنے اوتھے ای اڑ جانا۔ اوہ مڑ کے کلا ڈزم ڈزم ہونا، چور اوتھے ای آ۔ ایہہ تہاڈی خوبصورتی دا، فٹنس دا راز کی اے؟ حرام نہیں کھادا ایہناں نے۔ ہیں؟ صحیح گل اے بھائی، جیہڑیاں عورتاں حرام کھاندیاں نیں نا۔ اوہناں دے آہ سانبا لا لا، سانبا لا لا، سانبا لا لا۔ آپ ہی۔ آہو۔ اوہ سمجھ آ رہا، بجھ رہیا۔ ہاں، ہاں، مینوں سمجھ آ گئی سی۔ آپ سے دنیا پیار کرتی ہے۔ آپ نہیں کرتے؟ ہم بھی کرتے ہیں، ہم بھی پیار کرتے ہیں، ہمیں رسپانس بھی ملنا چاہیے نا اس کا۔ ایہنوں دنیا دسدی آ کہ میں صائمہ نال پیار کردا واں۔ ایہنے فیر موڈھا ایداں رکھدا سی صافا، ہن ایداں رکھن لگ پیا۔ وے نہیں وے، ماڈرن دور آ گیا۔ ماڈرن دور 2021 آ گیا اے۔ اوہ اودوں دے وقت جیہڑا، اوہ وقت چینج ہو گیا اے۔ اوہ شہزاد سینمے دے وچ جدوں گڈم بڈم پا، ڈم بڈم پا۔ اوئے، اوہ جدوں ہوندا سی نا، گڈم بڈم پا، ڈم بڈم پا، اک عورت نے گڈم بڈم پا کیتا، اوہ چوں ہن اک منڈا۔ کتھے وے؟ لے لا صاحب، اوہنے گل کرنی صاحب۔ سالیا۔ گل کرنی۔ اوہ لے لا، چنگی ہوندا وا۔ اوئے، اوہنے بھاویں ڈبیاں والا صافا کہنا ہووے۔ جی، تے یار تسی میڈم نال بڑی دیر توں یعنی کہ راشد صاحب کم کر رہے۔ میں بڑی دیر دا، میرا ہن فیر دل کرن ڈیا بھئی کم کر لواں، کیونکہ کافی دیر ہو گئی اے میں نہیں کم کیتا نا۔ اچھا جی۔ کیونکہ لاہور چلے گئے، فیر اینی دوروں تاں نہیں نا کم ہوندا۔ تہانوں کداں مزہ آیا جدوں تسی راشد صاحب نال کم کیتا؟ جدوں ایہناں نے بعد چ برش کیتا نا۔ ایہدیاں گلاں دا جواب دے آئی۔ میڈم میری گل نہیں سمجھ رہے کہ تسی آپ کہہ رہے 16 سال۔ پرفارمنس کرتی ہیں نا آپس میں۔ ہاں۔ تو وہ تو میں جب بھی فیصل آباد آتی ہوں، کرتی ہوں۔ جب بھی فیصل آباد آتی ہیں، کرتی ہیں۔ ہن نہیں کرنا۔ کیوں نہیں کرنا؟ سچی مچی اک عورت نے نا کیتا سی۔ جی۔ اوہدے وچوں آ، آ۔ صافا لئی رکھ، صافا لئی رکھ۔ آہ دیکھ، اپنی بیگم نوں لے کے نا ٹول پلازے تے چلا گیا۔ فیر؟ اوہ جیہڑا ڈنڈا نہیں اپر نوں کردے، آہو۔ اوہدے تھلے کھڑا کرتا، کہندا میری گل نہیں مندے تے دو تن سر چ ماری۔ ڈا۔ نکلی ہے؟ اور سچی مچی میڈم جی، سچی مچی تسی ایہنوں عام نہ سمجھو۔ ہاں جی۔ ایہہ راشد کمال بڑا اہم بندہ وا۔ ایہہ جولے شاہ دے، ایہہ تسی جولے شاہ دے چوہے ویکھے؟ ہاں، ویکھے۔ اوہناں چاراں نے پنجی پنجی پا کے معشوق رکھی آ۔ صافا لئی رکھ، صافا لئی رکھ۔ ویسے لگدا تے توں چیسا ایں۔ اچھا جی، چیسے دا پتہ تہانوں کیہنوں کہندے؟ آہو، ایہہ مطلب خسریاں دی زبان چ چیسا کہندے نیں۔ چیسا، جوبن، جوبن وی کہندے، جوبن، جوبن، بچہ جوبن، چیس، چیس۔ ایہہ کہندے نیں سارا کجھ۔ تڑاوا کر کے آ فیر جا کے۔ تواڑا، ہاں، تڑاوا کردا۔ تسی وی پا۔ تڑاوا کر۔ میں تڑاوا کردا، توں بعد چ تے چھمکولا کرنا وا۔ تینوں اوہدے جنی بولی نہیں آؤندی۔ مینوں نہیں آؤندی۔ اوہدا ابا وی خسرا ای سی۔ ہاں، ایہدی امی نے دسیا۔ نہیں کہ ایہدا ابا خسرا نہیں، نا نہیں، میں، نا، مینوں تاں ساری رات کھپاؤندا رہیا۔ ترساندا رہیا۔ آ، اوہنوں پچھیا بھئی توں ترساندا رہیا۔ ترساندا، کھپاؤندا رہیا، کھپاؤندا رہیا۔ اوہنوں پچھیا بھئی توں کداں کھپدی رہی؟ کہندی، ہائے اللہ نہیں، میں کوئی شے کھادی سی۔ میری امی دائی سی نا۔ اچھا۔ ہاں، ہن میری بھرجائی آ۔ ویسے ایہہ کہنا جنے تسی خوبصورت ہو، کہندا تہاڈی نذر اک شعر اے میڈم۔ واہ۔ کہندا میں چڑھیا لاری اڈے توں، میرے نال حسینہ بہہ گئی۔ واہ، واہ، واہ۔ میں چڑھیا لاری اڈے توں، میرے نال حسینہ بہہ گئی۔ فیر دل نال دل ملیا، نالے اکھاں اکھاں وچ کجھ کہہ گئی۔ ہاں۔ میں جھال اتے اتر گیا، اوہ میری جیب دی بھین نوں۔ ایہہ شعر ہوندے آ پاگلا۔ ویری گڈ، بہت اچھے، بہت اچھے، منڈے نوں بہت اچھا شعر، ویری گڈ۔ شعر سناؤ مینوں۔ بہت خوبصورت شعر سنایا۔ میں، ہاں۔ تیرے ورگے منڈے نوں رات نوں بندہ نہ کوئی لبھے تے اپنے پچھے شیشہ رکھ کے حرص کردا ہوندا۔ ڈیڈی نذر، شعر اے جی۔ کی؟ پاگلا، آہ شعر ہوندا ای انعاماں والا، ہیں؟ اچھا۔ ایہہ شعر ای آ، دیکھ۔ کہ اوہدے ہونٹھ گلاب توں سوہنے ہن، جدوں ویکھدا ہاں ٹھر جاندا۔ اوہدے مکھڑے وانگوں لگدا ہے جدوں سورج شام کوں گھر جاندا۔ تے جدوں کھولدا ہے اوہ زلفاں کوں، جگ مہک حنا نال تر جاندا ہے۔ یار فلک دا انج سوہنا، بندہ ویکھدا ویکھدا مر جاندا۔ لو جی، ایہہ شعر توں بعد سارے بھراواں نے رل کے 100-100 روپیہ ایس منڈے نوں دینا۔ کیوں؟ ایہدی امی دا کوٹھا زیرِ تعمیر آ۔ دیکھو جی، سیمنٹ دا انتظام ہو گیا، دیکھو سریا کیہڑا دیندا۔ بندہ ویکھدا ویکھدا مر جاندا۔ بندہ ویکھدا ویکھدا مر جاندا۔ ایہناں دا گھر، ایہناں دا بوہا بند سی، بندہ فیر وی وڑدا وڑدا وڑ جاندا۔ واہ، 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 واہ۔ اوئے ہوئے۔ جیہدا نہیں وی دل کردا، اوہ وی کردا کردا کر جاندا۔ اوہ تاں فیر چڑھدا چڑھدا چڑھ جاندا۔ ایہہ تاں اوہی گل ہو گئی نا۔ کہندا تیرے سینے اتے دو وکیل۔ آیا، آیا۔ تے تیرے موڈھے اتے اک صافا۔